علی انور احمد ہوری پنجابی کہانی دی خاص پچھان، لہندے پنجاب وچ سب توں ودھ کہانی پراگے ایس کہانی کار دے چھاپے چڑھے نیں۔ علی انور احمد ہوراں دا کہانی پراگا سفنے دا قیدی، ایہہ اوہناں دا 13واں کہانی پراگا اے۔ 13 کہانی پراگیاں توں وکھ اک ناول شکارن وی 2014 وچ چھاپے چڑھیا اے۔ ایس توں وکھ اک شعری پراگا اکھ سمندر ہوئی 2001 وچ چھپ چکیا اے۔ علی انور احمد ہوراں دے ایس کہانی پراگے وچ کل کہانیاں 21 نیں۔ ہر کہانی موضوع دی نویکلتا دے نال سجی ہوئی اے۔ کہانی کار دا بیانن ڈھنگ من کھچواں اے۔ اوہ پینڈو جیون دے نال جڑے ہوئے نیں۔ اوہناں دیاں کہانیاں وچ انسانی فطرت دی ترجمانی ملدی اے۔ انسانی فطرت اوہناں دا خاص موضوع اے تے اوہ ایسے ای موضوع نال اپنیاں کہانیاں نوں شنگاردے نیں۔ تے اوہناں دیاں کہانیاں جیہڑیاں پچھلے 2-3 ورھیاں توں چھپ رہیاں نیں، اوہناں وچ اک نویکلی گل ایہہ وی سامنے آئی اے کہ اوہ سب کجھ خود نہیں بیان کردے، سگوں اشاریاں، کنایاں دے نال نال اوہ پڑھن والیاں تے وی کجھ سوال چھڈ دیندے نیں تے پڑھن والا خود ایس بارے فیصلہ کرے کہ اوہ کہانی نوں کس حد تک سمجھیا اے۔ ایس کہانی پراگے وچ 21 کہانیاں نیں۔ پہلی کہانی دھر اندر لکی عورت، عورت دی نفسیات دے حوالے نال کہانی اے۔ سوانی تے سوانی دے نال جڑیاں کہانیاں علی انور احمد ہوراں دا خاص موضوع اے۔ کہیا جاندا اے کہ سوانی نوں کوئی نہیں سمجھ سکدا۔ دھر اندر لکی عورت وچ وی ایسے ای گل نوں بیان کیتا گیا اے۔ اوہ سوانی جیہڑی ویاہی وری اے تے اپنے نال دے گوانڈھی منڈے دے نال اوس دے ناجائز سمبندھ نیں۔ اوہ گوانڈھی منڈا اپنے رشتے نہ ہون دے بارے پریشان اے، کیوں جے اوس بارے، اوس منڈے بارے کوئی رشتے والیاں نوں غلط خبراں دس دیندا اے، جس پاروں اوس دا رشتہ رک جاندا اے۔ دھر اندر لکی عورت انسانی نفسیات دے حوالے نال ودھیا کہانی اے۔ کہانی مڈھ توں ای دلچسپ بن جاندی اے۔ ایس توں اگلی کہانی سفنے دا قیدی۔ سفنے دا قیدی ایس کہانی پراگے the title کہانی اے۔ سفنے، جیویں کہ ناں توں ای ظاہر اے کہ ایہہ سفنے انسان دے نال ای جیوندے نیں۔ اوہ انسان جو سفنا دیکھنا بند کر دیندے نیں، اوہ جیویں اپنے پاگل پن دے دور وچ شامل ہو جاندے نیں۔ انسان نوں سفنے ویکھنے چاہیدے نیں تے انسان نوں سفنیاں دے نال جینا وی آنا چاہیدا اے۔ کہانی کار نے ایس کہانی وچ انساناں دی حقیقت نوں وی بیان کیتا اے تے سفنیاں دے وچ حقیقتاں نوں پورا کرن دے خیال نوں وی موضوع بنایا اے۔ ایہہ کہانی اک اجیہے کردار دوالے گھمدی اے جو اپنے سوچاں، اپنیاں خیالاں، اپنے اندر دے خواہشاں نوں، سدھراں نوں عملی روپ دینا چاہندا اے، پر اوہ سماج توں، سماج دیاں پابندیاں توں، روکاں ٹوکاں توں ڈردا اے۔ تے فیر اوہ خیال، اوہ جیہڑی اوہدیاں سوچاں نیں، اوس نوں اوہ سفنے وچ لے جاندا اے تے فیر سفنے وچ جا کے اوہ اپنے خیالاں نوں، اپنیاں سوچاں نوں اپنے سدھراں نوں پوریاں کردا اے، پر جس بارے اوہ سفنا ویکھ رہیا ہوندا اے تے سویرے اٹھ کے جدوں اوہ دیکھدا اے کہ اس دی جیہڑی کیفیت اے، اوہدیاں اکھاں سجیاں، بے چینی، تے جیویں اوہ کسے تکلیف وچ اے، تے جیہدے بارے اوہ سفنا ویکھ رہیا ہوندا اے، جدوں اس نوں وی ویکھدا اے تاں دوواں نوں انج لگدا اے کہ دوویں اکو ای گل نوں سوچ رہے نیں۔ دوواں دا سفنا اکو ای اے، پر حقیقت وچ اوہناں لئی ساریاں روکاں ٹوکاں نیں۔ جاچ کہانی ساڈے معاشرتی رویے دے حوالے نال ودھیا کہانی اے۔ ایہہ جاچ دا مطلب ہے سکھنا، سکھانا کسے نوں۔ جدوں اسیں جیہڑی فصل بیجاں گے، اس توں الٹ فصل دی آس رکھاں گے، تاں فیر کدے وی سانوں کوئی نارمل انسان نہیں آکھے گا۔ جے تسیں کنک بیجدے او تاں آس رکھدے او کہ ایتھے چول اگ پین گے یا جوار، مکئی اسیں ایس توں حاصل کر لاں گے، تاں فیر ایہہ کوئی عقل نوں منن والی گل نہیں لگدی۔ ایسے طرح اک بندہ جیہڑا اپنے ماپیاں نال تعلق نہیں ٹھیک رکھدا، اس نوں ڈانگ ماردا اے، تے فیر جدوں اس نوں ڈانگ پیندی اے، اوہدا بچہ اس نوں ڈانگ ماردا اے، تاں اوہ ڈانگ کھا کے کول بیٹھے بندے نوں کہہ رہیا ہوندا اے کہ ایہنوں ڈانگ مارن دی جاچ تاں آ گئی اے، پر اس دے وی کول اک سیانا بندہ بیٹھا ہویا، اوہ دسدا اے کہ پیو نوں ڈانگ مارن دی جاچ، ایہہ جاچ اوہنوں آپ نہیں آئی، ایہہ جاچ اوہنوں توں سکھائی اے۔ کہانی کار نے معاشرتی رویاں نوں، معاشرے دے اندر نوں ایس کہانی اندر بہت خوبصورتی نال سمویا اے۔ ایس توں اگلی کہانی پھوٹ تے ستری اے۔ ایہہ کہانی گھمدی اے اک بڈھے نائی تے اس دی نوجوان بیوی دے آل دوالے کہانی گھمدی اے۔ پھوٹ اس فصل نوں کہیا جاندا اے جدوں جوار بیج کے وڈھ لیا جاندا اے تاں اس نوں واہندے نہیں، سگوں اس نوں پانی دے کے جیہڑی اوہدی فصل اگدی اے تے اس نوں پھوٹ کہندے نیں تے ستری پنڈ نوں کہندے نیں۔ مالک جیہڑا ایس کہانی وچ نائی تے نوجوان بیوی توں وکھ ایس جیہڑا فصل دا جیہڑا مالک اے، جیہڑا کھیت دا مالک اے، اوہ کہانی دے وچ تیجا کردار، اوہ کہانی نوں اگے لے کے جاندا اے تے ایہہ کہانی وی انسانی فطرت دے نیڑے جاپدی اے۔ کہانی پڑھن نال تعلق رکھدی اے۔ کہانی وچ کہانی کار نے کئی کنڈیاں جیہڑیاں نیں اوہ چھپا کے بیان کیتیاں نیں، کنڈیاں رکھیاں نیں، تاں جو پڑھن والا وی تھوڑا جیہا سوچے کہ ایہہ کہانی کس پاسے نوں ٹر رہی اے۔ ایس توں اگلی کہانی توں مار گئے بندے دا المیہ اے۔ جیہڑا معاشرہ مفادات نال چل رہیا اے تے اوہ جدوں مفادات نہیں ملدے تاں فیر اوہ تعلق ختم کر لیندے نیں۔ اجیہے انساناں دی کہانی اے توں مار گئے بندے دا المیہ، جیہڑا اک اجیہے بندے دے دوالے کہانی گھمدی اے جیہدی بیوی اوہدے نال صبر شکر کر کے گزارا کر رہی اے۔ ایس توں اگلی کہانی بات بتولی اے، جیہدے وچ واہ توئیاں ماردے ہوئے کردار نیں۔ اک مدھرے قد دا، اک لمٹینگ جیہڑا کردار ہے، اوہ کہانی نوں اگانہہ لے کے جاندے نیں۔ کہانی دے وچ ڈھیر محنت جیہڑی اے اوہ کیتی گئی اے۔ کہانی کار نے فنی پکیائی ایس کہانی اندر بہت خوبصورت طریقے نال برقرار رکھی اے، کیوں جے اوہ اک منے پرمنے کہانی کار نیں۔ اوہناں نے کہانی دے کرداراں دے نال کہانی نوں اگے ٹوریا اے تے نال نال انسانی خیالاں نوں، انسانی سوچاں نوں تے انسان دے اندر نوں وی بیان کیتا اے۔ جذبات وی نیں ایس کہانی اندر۔ ایس کہانی اندر ساڈا پینڈو وسیب وی اے، پینڈو سماج وی اے، ساڈی رہتل بہتل وی نظر آندی اے۔ تے کہانی اندر جیویں 12 برسی کھٹن گیا تے کھٹ کے لیایا چاندی، لک تیرا پتلا جیہا، ساڈی جان نکلدی جاندی۔ ایہدے وچ یعنی اس طرح دیاں حوالے وی دتے گئے نیں۔ ایس توں وکھ اکھاناں دی ورتوں وی اے۔ تے اخیر اتے کہانی، جیویں تہانوں شروع چ دسیا گیا کہ فنی پکیائی اے، اخیر اتے لکھاری دا نوٹ ہے، جیہڑا 20 لائناں دے وچ اوہ کہانی کار نے لکھیا اے۔ اوہ کہانی نوں بیانن دے نال نال جدوں کہانی لکھاری دا نوٹ پڑھیا جاندا ہے تے کہانی دے وچ کی ہے، اس نوں سمجھن لئی آسانی ملدی ہے۔ ایہہ کہانی دا حصہ ہی ہے۔ فیر عورت جیہڑی گرگٹ وانگ ہے، جیہڑی اپنے رنگ بدلدی ہے، اوہ جو کہندی ہے اوہ ہور ہوندا ہے، جو کردی ہے اوہ ہور ہوندا ہے۔ ایس کہانی دی خاص پچھان ہے۔ ایہہ کہانی دے وچ نویکلتا جیہڑی ہے اوہ نظر آندی ہے، موضوع دی نویکلتا۔ اسیں اگلی کہانی تے چلنے آں، گاں تے بیوی۔ تسیں جیہڑا اکھڑ تے ڈھڈ مار قسم دا جنور اے، اوہدے بارے تاں جاندے ہی ہووو گے کہ اوہ اپنی فطرت نوں کدے وی نہیں چھڈدا۔ تے فیر اجیہا انسان جیہدے اکھ وچ اپنا ککرا نظر نہیں آندا تے دوجیاں دی اکھ وچ اس نوں ککرا نظر آ جاندا ہے تے اپنی اکھ وچ اس نوں شتیر وی نظر نہیں آندا۔ ایہہ کہانی اس بندے دے خیالاں تے اس دے کردار نوں درشاندی اے، جیہڑا اپنی منجی تھلے ڈنگوری نہیں پھیردا، اوہدے گھر جو ہو رہیا ہے، اوہ اس توں بے خبر ہے۔ ایہہ کہانی اس حوالے نال چلدی ہے۔ ایس توں اگلی کہانی سس، نونہہ تے دھی۔ جیویں کہ ایہہ مثلث جیہڑی بندی ہے سس، نونہہ تے دھی، ایہہ صدیاں توں ساڈے سماج دا حصہ رہی ہے۔ ایس کہانی وچ وی کہانی کار نے روایتی انداز دے نال سس دا کردار، نونہہ دے نال جیہڑا ورتارا ہے، نونہہ دا جیہڑا سس دے نال ورتارا ہے، تے فیر دھی نوں سس جیہڑی ماں ہے، اوہ دھی نوں کسے نہ کسے طرح کچھ نہ کچھ دیندی رہندی ہے۔ نونہہ جیہڑی ہے، اوہ ایس نوں چنگا نہیں سمجھدی۔ اوہ سمجھدی ہے کہ میرے بندے دی کمائی اتے میرے بچیاں دا تے میرا حق بہتا ہے، جد کہ سس جیہڑی ہے، اوہ اس منڈے دی ماں جیہڑی ہے، اوہ اپنی دھی نوں وی اوہدا حق دینا چاہندی ہے۔ کہانی کار نے کوئی فیصلہ خود نہیں دتا، سگوں پڑھن والیاں اتے ایہہ فیصلہ چھڈ دتا ہے کہ اوہ کیویں ایہدے بارے سوچدے نیں تے اخیر اتے اوہ کیہدے حق وچ فیصلہ دیندے نیں۔ ایس طرح لوکی ویکھدے پئے سن، اوہناں لوکاں دے بارے کہانی ہے، جیہڑا لوکاں دی سوچ نوں سوچدیاں ہویاں اپنا وڈا نقصان کر بہندا ہے۔ کہانی کار نے بڑے ڈھکویں انداز نال اپنے موضوع نوں بیان کیتا ہے۔ تے فیر دہشت ماریاں۔ دہشت ماریاں دی کہانی اوہ کہانی ہے جیہڑا اینا خوف زدہ ہویا ہے کہ اوہ اپنے چنگے چاہن والیاں نوں وی شک دی نگاہ نال ویکھدا ہے تے اوہ سوچدا ہے کہ ایہہ میرا چنگا چاہن والا نہیں ہو سکدا، کیوں جے اوہ دہشت دا، خوف دا اینا ماریا ہویا ہے۔ کہانی کار نے بڑی مضبوطی نال تنداں جیویں بنیاں نیں تے اک تند دوجی تند نال بڑی مضبوطی نال اوہناں نے گنڈھی ہوئی ہے۔ شیطان، جیویں کہ کہانی دے سرنامے توں ہی پتہ چلدا ہے کہ ایہہ اجیہے لوکاں دی کہانی ہے جیہڑے مکروہ دھندیاں وچ ملوث نیں۔ اسیں جیویں سمجھنے آں کہ رمضان دے وچ روزیاں دے وچ شیطان جیہڑا قیدی ہو جاندا ہے، پر اصل انسان دا شیطان تاں اوہ آپ ہے، اوہ باہر ہے، اس نوں کوئی قید نہیں کر سکیا۔ بڈھا تے کتی، ایہہ کہانی انسانی نفسیات دی، خاص طور تے سوانی دی نفسیات دی کہانی ہے، جیہدی سطر "میں وی آخر کتی آں"۔ آخری جملہ جیہڑا ہے، اوہ اس دے خیالاں نوں، اوس دی نسل نوں تے اوس دے بیانن ڈھنگ نوں بیان کردی اے۔ اور ایہہ کہانی جیہڑی اے، کتی دے کردار توں اوس نے، کہانی کار نے بیان کیتی اے۔ بکل مار ٹری سوانی، گل ہوئی پرانی، بکل مار ٹری سوانی۔ ایہہ پورا اکھان اے، پر کہانی کار نے صرف بکل مار ٹری سوانی دا سرنامہ رکھیا اے کہانی دے وچ۔ کہانی جیہڑی اے اوہ اجیہی سوانی دی کہانی اے جو کسے نال جوانی دے وچ بھیڑا کردیاں ہویاں پھڑی جاندی اے تے فیر زندگی دا اجیہا موڑ آندا اے کہ اوہ ٹوٹلی تبدیل ہو جاندی اے۔ تے ایہدے پچھے کی حالات پیدا ہوندے نیں، کیہڑیاں کیفیات نیں، کہانی کار نے اوس نوں بہت ہی خوبصورت انداز نال بیان کیتا اے۔ متھاج عام طور تے غریب غربا اوہناں لکھاریاں، ادیباں، شاعراں، کہانی کاراں، ناول کاراں دی کہانی اے جو معاشرے وچ اوس طرح دا مقام حاصل نہیں کر سکے جو اوہناں دا اصل حق سی۔ قینچی، جیویں کہ کہیا جاندا اے، ادھار محبت دی قینچی اے، ایس طرح ایہہ دو متراں دے وچ ادھار دے حوالے نال کہانی اے۔ لا علاج اجیہے بڈھے دی کہانی اے جیہڑا علاج تاں کرا رہیا اے پر پرہیز نہیں کردا پیا اور اوہ اپنے آپ نوں ٹھیک کرن لئی جیویں سنجیدہ ہی نہیں اے۔ ایس توں ساڈا اپنا سماج، ساڈے